دنیا توں بے اولاد جاندا سیگا۔ اوہ سجن ٹکر پیا۔ اوہنے آکھیا، جا ہاں، اک درویش جی فلانے تھاں اے، اوتھوں کوئی نہیں خالی پٹدا۔ تے جا، جا کے ڈگ پو یار۔ تے نہیں خالی پواؤن لگا۔ چپ کر۔ اوہ کسے دے دسیاں دسایاں مرزا علی بیگ سہیل صاحب فقیر دے کول گیا تے جا کے تے دڑ کردا ڈگ پیا دوویں ہتھ بنھ۔ تے فقیر اگوں پچھیا اوہنوں کہ مرزا علی بیگ اوہدے نال کی پیا سوال جواب کردا اے۔ دائم صاحب پئے لکھدے نیں کہ علی بیگ پیا آہندا اے، او فریاد، فریاد، فریاد سائیاں، کی پچھنا اے دکھاں ماریاں نوں۔ او کئی مدتاں ای روندیاں گزر گئیاں، خوشی عیش آرام وساریاں نوں۔ اوئے ددھی پتری ریجھدا جگ سارا، کوئی سواد نہ اساں اوئے وچاریاں نوں۔ تے پیریں وقت سفیدیاں اوئے چھا گئیاں، گردش امبروں پئی اے اوئے ستاریاں نوں۔ تے ہن اکھیاں انھی نور فرزند باجھوں، کرے دور کیہڑا ایہناں ہاریاں نوں۔ اوئے دتے صدقے ڈھیر شرینیاں وی، جھاڑو پھیردا رہیا وے مزاریاں نوں۔ اوئے بھرے ڈھڈ ملوانیاں کانیاں دے، پر رہے ویچدے ستر سپاریاں نوں۔ اوئے کردے کاریاں رہے او طبیب کئی، پیا پوریاں حافظاں اوئے قاریاں نوں۔ تے قسمت اپنی گھڑی نہیں سکھ لبھا، اوئے وچ دکھ دے عمر گزاریاں نوں۔ او لانبو غماں دا جامدا ای، او ہن ساڑ سینہ، اوئے کاٹھ ماراں میں محل مناریاں نوں۔ آہندا بابا، ایہہ میں محل تے منار کی کرنے نیں؟ ایہہ بادشاہیاں میں کی کرنیاں نیں، جدوں میرا پچھوں کسے ناں ای نہیں لینا؟ ہیں؟ تے کون باجھ اولاد دے یاد کرسی، کس پچھنا بلخ اوئے بخاریاں نوں۔ ایسے ای گاہک نوں آیا واں، چل بابا، اوئے بیٹھا تیریاں مل دواریاں نوں۔ تے کرو کرم دی نظر کنگال اتے، مٹھا کرو چا پانیاں کھاریاں نوں۔ تے دائم مغل دی لکھ مراد عرشی، طاقت بڑی اے خدا دیاں پیاریاں نوں۔ تے فقیر اگوں سہیل کی پیا آہندا اے علی بیگ نوں؟ اوئے سنی گل میاں مغل ہٹیا اوئے، اسیں حق والا ای راہ دسنے آں۔ دنیا دار نوں مار بھلیکھیاں دی، اوئے ساتھوں پت منگن اسیں ہسنے آں۔ تے تسیں مکھیاں اوئے پھسیاں اوئے حرص مٹھی، اوئے شہباز اسیں کدوں پھسنے آں۔ تے کارن مطلباں دے آ کے کرو سیوا، پر نہیں اسیں وی رولیاں اوئے پھسنے آں۔ او میاں نیو جانو اسیں جھوٹیاں دے، حق سچ دے نال ای اوئے وسنے آں۔ اسیں حق سچ نال ای وسنے۔ پر گھر بار مکان ویران کر کے فیر وچ لامکان دے اوئے وسنے آں۔ تے ساتھوں کسے نے پاونا سکھ کیہڑا، جھگے اپنے ای ساڑ کے نسنے آں۔ اوئے اڑیا جا او ستا نہ سانوں، او نہیں تے تیرے دلے دی دلڑی کھسنے آں۔ پر جیہڑا آن پوے اوئے کھیڑا نہ چھڈے، فیر انت لا دا کولڑا اوئے کسنے آں۔ پر دائم جیہاں مستانیاں گبھرواں نوں، اوئے بھٹھی چاڑھ مجاز دی جھسنے آں۔ پہلوں بھٹھی دی جھسنے۔ آکھیا فیر ایہہ کم کرنے او جیہڑا کھیڑا نہ چھڈے۔ ہیں؟ ہے اوکھا ای ہووے۔